ارشاد فرمایا فَتَلَقَّى آدَمَ مِن رَبِّهِ کَلِمَاتٍ، پھر سیکھ لے آدم علیہ السلام نے اپنے رب دے کولوں چند کلمے۔ فَتَابَ عَلَیہ، کہ پھر اللہ پاک نے انہاں دی توبہ نو قبول فرمایا۔ اِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِیمُ، بے شک وہی بہت توبہ قبول کرنے والا نہایت رحم والا ہے۔ ایک قرآن پاک دی آیت نے اس چیز نو ثابت کیتا کہ سیدنا آدم علیہ السلام نے بارگاہ رب العزت دے وچ جو رجوع فرمایا، توبہ کیتی، تو اس دے الفاظ اللہ دی ذات پاک نے خود القاء فرمائے کہ میری بارگاہ دے وچ تو مینوں آ لفظ آکھ۔ دوسرے مقام تے اللہ پاک نے ارشاد فرمایا قالا ربنا ظلمنا انفسنا، تو دعا سیدنا آدم علیہ السلام حضرت مائی صاحب نے بارگاہ رب العزت وچ عرض کیتی کہ اے ساڈے پروردگار، ظلمنا انفسنا، اساں اپنے آپ اتے ظلم کیتا ہے، وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اور اگر نہ بخشش فرماویں تو ساڈی، وَتَرْحَمْنَا، اور نہ رحم فرماویں ساڈے اتے، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، تو یقیناً اسی نقصان اٹھان والیاں وچوں ہو جاواں گے۔ یہ مضمون سمجھ آ گیا؟ تیسری آیت کریمہ اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر میں پڑھ کے سنانا۔ پہلی گل یاد رکھنی ہے کہ سیدنا آدم علیہ السلام نے بارگاہ رب العزت دے وچ جڑے اپنے رجوع تے توبہ دے واسطے لفظ فرمائے، قرآن پاک نے فرمایا کہ سیدنا آدم علیہ السلام نے ساڈے کولوں سکھ لائے۔ پھر انہاں آیت کریمہ دوسری نے ثابت کیتا کہ جڑے لفظ سیدنا آدم علیہ السلام اور مائی صاحب نے اللہ پاک دی بارگاہ دے وچ عرض کیتے، او ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ تیسری دعا جڑی اسی پڑھتے رہنے ہیں، اللہ پاک نے فرمایا اعوذ باللہ من الشیطان ربنا لا تؤاخذنا ان نسینا، کہ اے ساڈے رب نہ پکڑ سانو اگر اسی بھول جائیے تو، او اخطانا، یا اسی خطا کر بیٹھیے، ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ علی الذین من قبلنا، اے ساڈے رب نہ سٹ ساڈے اتے بھاری بوجھ جس طرح کہ تو سٹیا تے پایا ہے انہاں تے جڑے ساڈے تو پہلے گزرے نے، جویں انہاں دیاں آزمائشاں انہاں دے حکام۔ مالک کریم نے فرمایا کہ میری بارگاہ دے وچ تساں عرض کرنی ہے کہ یا اللہ پاک جویں پہلیاں دے اتے بوجھ تے بھار تے آزمائش کیتی گئی ہے، ساڈے اتے وہ بوجھ تے سی اس دے متحمل چکن جوگے نہیں ہے۔ اللہ پاک نے فرمایا تساں آکھ دینا مینوں لفظ اپنی کمزوری دا، اپنی عاجزی دا، اپنی انکساری دا تساں میری بارگاہ دے وچ اقرار کرنا ہے۔ ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بہ، اے ساڈے پروردگار نہ ڈال ساڈے اتے بوجھ جس طرح کہ جس دی اسی اٹھان دی قوت نہیں رکھتے، کہ یا اللہ پاک او بوجھ کہ جس نو اسی چکی نہیں سکدے، ساڈے اتے او بوجھ، او آزمائش۔ اور فرمایا واعف عنا، اے بھی میری بارگاہ دے وچ تساں عرض کرنی ہے کہ درگزر فرما ساڈے کولوں، واغفر لنا، تے اے بھی عرض کرنی بخش دے سانوں۔ سمجھ دے پا جے نا؟ ایک بڑا مضمون ہے، انسان دے وچ دو چیزاں ہیں،
اس دے اندر اللہ دی ذات پاک نے اپنی محبت بھی پائی ہے اور اس دے وچ خواہشات نفسانی بھی ہیں، اور خواہشات نفسانی دا ایک اس طرح دا سلسلہ ہے کہ وہ مکن وچ ہی نہیں آندا ہے گا۔ تو جس وقت وہ انسان خواہشات تو مغلوب ہو جاتا ہے تو پھر اس دا جڑا قدم ہے اس صراط مستقیم تو لڑ کھڑاتا ہے تو پھر وہ گناہ دا ارتکاب کرتا ہے۔ لیکن قلب مومن دے اندر جس وقت وہ نور ایمان جس دے اندر موجود ہوتا ہے کہ انہیں ارتکاب معاصی تک کیتا، گناہ دا کیتا، لیکن وہ پریشان ہو جاتا ہے۔ تو جس وقت وہ پریشان ہوتا ہے تو پھر اس پریشانی دا حل اور اس پریشانی دا علاج صرف خدا دی رحمت ہے، اور وہ پھر اپنے مالک کریم دی طرف رجوع کرتا ہے۔ تو فرمایا تساں عرض کرنی واعفو عنا، دل دی تصدیق دے نال، دل دے یقین دے نال، مذاق تے ٹھٹھا نہیں، ادھر توبہ کیتی تو ادھر پھر اسے کام نوں لگ پیا، ادھر توبہ کیتی پھر لگ پیا، نہ، سچے دل دے نال توبہ کرنی ہے اور بارگاہ رب العزت دے وچ سچی توبہ دی توفیق منگنی ہے، اور جو کچھ کر چکیا ہے اس دے اتے پریشان ہونا ہے۔ وہ فرماتے نے کنج تنہائی میں ہوں بہل جاتا ہے دل، اگر تنہائی دے گوشے چاہ کلا وا، لیکن میرا دل جڑا ہے نا وہ بہل جاتا ہے، اس میں سکون آ جاتا ہے۔ کنج تنہائی میں ہوں بہل جاتا ہے دل، کچھ تمہاری یاد سے، کچھ نالا و فریاد سے۔ تو فاذکرونی، اللہ پاک نے فرمایا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ تو ذکر الہی دے وچ جو ایک مستی ہے جیڑی انسان نو اس دے ضائع کیتے ہوئے وقت نو اور اس دے ٹائم اور اس دے گناہاں تو وہ ذکر جڑا اس نو اس جگہ تے پھر پہنچا دیندا ہے جتھے انہیں پہنچنا چاہیدا سی۔ تو فرمانے کنج تنہائی میں ہوں بہل جاتا ہے دل، کچھ تمہاری یاد سے، کچھ نالا و فریاد سے۔ پہلے ذکر کیتا، اللہ پاک دی بارگاہ دے ہدیہ نیاز پیش کیتا، حضور تے درود پاک پڑھیا۔ جس وقت تو نور دی بہار شروع ہوئی تے پھر اس دا ازالہ کیویں ہویا؟ اکھاں دے اتھرواں دی صورت دے وچ، جس نے دل دی جڑی ہے نا وہ دنیا نو بدل کے رکھ دیتا۔ فرماندے نے علامہ صاحب فرماندے نے وادی عشق بسے دور دراز است ولیک، طے شود زیادہ 100 سالہ بآہے گاہے۔ کہ وادی محبت اور عشق دی بڑی لمبی چوڑی ہے، سفر بڑا دور ہے، لیکن کدی کدی اس طرح بھی ہوندا ہے طے شود زیادہ 100 سالہ بآہے گاہے، 100 سال دا جڑا سفر ایک آہ دے نال طے ہو جاتا۔ وہ آہ جڑی 100 سال دے سفر نو ایک آہ دے نال طے ہو جاتا ہے، وہ توفیق مالک کریم ہے۔ تو اللہ دی ذات پاک نے فرمایا میری بارگاہ دے تُس عرض کرنا ہے واعفو عنا، درگزر فرما ساتھوں، واغفر لنا، سانو بخش دے، وارحمنا، ساڈے تے رحم فرما، انت مولانا، تو ہی ساڈا دوست مددگار ہیں، فانصرنا علی القوم الکافرین، اور مدد فرما ساڈے اتے منکر قوم دے اتے، انہاں دے نال جے ساڈا مقابلہ ہوئے تو پھر اپنے رحمت دے نال ساڈی مدد بھی فرما۔ تو اے میں قرآن پاک دی آیات کریمہ تو عرض اس واسطے کیتیاں نے تاکہ مولانا روم دا جڑا مضمون ہے نا تواڈے صحیح ذہن دے وچ آ جائے۔ ایک اقتباس حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا بھی سنو تاکہ طبیعت نو پتہ دیں۔ یہ جڑا انسان دے وچ تکبر اور غرور ہے نا، ایک تو ہے نا مال و دولت دا، امیرت دا، دنیا دی شاہانہ زندگی دا، دلیری دا، کئی قسم دے تکبر دیاں قسماں ہیں، اور کئیاں نو اللہ دی ذات پاک نے جنہاں نو اپنے
عمل دی توفیق دیتی ہے، انہاں دے وچ بھی ایک عجب اور ایک تکبر پیدا ہو جاتا ہے کہ وہ بھی بنظر حقارت ویکھ کے آختے نے کہ ایویں زندگی دا انہاں دا کوئی منشور نہیں ہے گا، اے حیوانات دی زندگی بسر پہ کر دے لوگ۔ تو یہ تمام تکبر تے عجب دیاں کئی قسماں ہیں۔ قرآن پاک اس کا بڑا ذکر فرمایا اللہ پاک نے کہ مسلمان جس وقت کفار دے کولو مشرکین دے کولو نکلتے سن تو ایک دوجے نو اشارہ کر کر کے آکھدے سن۔ انہاں ساریاں گلاں دا اللہ پاک نے قرآن پاک جواب دیتا ہے آپ۔ اللہ پاک فرمایا اج وہ دن ہے کہ جیڑا فرد جرم عائد ہوندی ہے نا، جس وقت کسی مجرم نو پیش کیتا جاندہ ہے نا کسی عدالت دے وچ، تے اس نو پھر اس فرد جرم پڑھ کے سنا دے بھی تو آ کیتا ہے، تو آ کیتا ہے، تو آ کیتا ہے، تو آ کیتا ہے۔ سورہ متففین دے وچ اسی طرح تو اتھے پڑھ کے اللہ پاک نے ذکر کیتا ہے کہ جس وقت حضور دے عشاق اور ایمان والے جاندے سن تے اے انہاں نو آ کچھ آکھدے سن، تے نال اللہ پاک فرمایا ہن تسی ویکھو انہاں نو، ہن تہاڈا ویلا ہے، اشارے تانوں ہونے نے، سمجھ گئے؟ تو حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دل دی حالت نو اور دل دے چ تکبر اور غرور نو بدل دین والی گفتگو حضور دی کلام ہے، اس نو سنو۔ جناب فرماندے نے کسی مسلمان کو بھی حقیر نہ سمجھو کہ حق تعالیٰ کے اسرار ان کے اندر تخم ریزی کی طرح بکھیر دیے گئے ہیں۔ مالک کریم نے فرمایا نا فرشتیاں نے انی عالم ما لا تعلمون کہ تھوڑی نظر انہاں دی فساد اتے خون ریزی دی اتے ہے، لیکن انی عالم ما لا تعلمون میں جاننا کہ میں اس دے وچ کیڑا جوہر رکھیا ہویا۔ تو فرمایا کسی مسلمان کو بھی حقیر نہ سمجھو، حق تعالیٰ کے اسرار ان کے اندر تخم ریزی کی طرح بکھیر دیے گئے ہیں۔ راز تے اسرار دیاں گلاں اللہ پاک نے ہر ایمان والے دے دل دے وچ بیجیا ہویا ہے۔ پس کیا پتہ ہے کہ کس کا قلب کب بار آور ہو کر مقرب بن جائے۔ فرماندے نے تینوں کی پتہ ہے کہ جیڑا وہ بھی اللہ پاک نے اس دے دل دے وچ بیجیا ہے وہ کدوں پھٹ کے تے درخت بن جائے۔ تیرے کول اس دی کی ضمانت ہے؟ تو یہ سمجھنا پیا بھی انہوں کچھ بھی نہیں ہے گا۔ تو فرما دینے کہ کسی نے بھی نظر حقارت نہ ویکھو، اپنے نفسوں میں تواضع اختیار کرو اور بندگان خدا پر تکبر مت کرو۔ فرما دینے عاجزی سیکھو، انکساری سیکھو، اللہ دی ذات پاک دی مخلوق دی عزت و توقیر سیکھو، اور مخلوق دی عزت و توقیر انہوں یاد ہی جنہوں خالق دی عزت دا پتہ ہوئے۔ جس نو خالق دی عزت دا نہیں پتا انہوں مخلوق دی عزت دا پتہ۔ جڑا خالق دے طرف مخلوق دی عزت کرتا ہے نا وہی کامیاب ہوندا ہے، وہی کامیاب ہوندا ہے۔ تو فرمایا کہ اپنے نفسوں میں تواضع اختیار کرو اور بندگان خدا پر تکبر مت کرو۔ اللہ پاک دی مخلوق دے نال تکبر دا سلسلہ چھڈ کے عاجزی اور انکساری دا اختیار کرو۔ میرے والد حضور درس تے جاندے سن تو اکثر استاداں نو سائیں فرما دے ہوندے سن، بچیاں نوں پڑھا دے نا تو پھر وہ حافظاں نو سائیں فرما دے ہوندے سن خادم بنو گے تو کامیاب ہوو گے، اور اگر اپنے آپ کو مخدوم سمجھو گے کچھ بھی نہیں اتھے آنا۔ یہ اللہ دی ذات پاک دے عشاق نے بچے، اور اللہ پاک نے سلسلہ قائم کیتا ہے قرآن پاک دی حفاظت دا، ہزارہ سلسلہ یہ بھی۔ تو سائیں فرما دے سن کہ خادم بنو گے تو سب کچھ ملے گا، اور اگر مخدوم بنو گے تو پھر کچھ بھی نہیں اتھی آنا۔ نہاد شاخ پر میوہ سر بر زمین، فرما دے نہیں کہ جیڑی شاخ دے نال پھل لگا ہوندا ہے نا اون دا سر زمین دے نال لگا ہوندا ہے، وہ جھکی ہوندی ہے، اور اس دا جھکنا ہے دسدا پیا ہے کہ ان دے نال پھل موجود ہے، اس دے نال کی ہے وہ لٹکدا پیا ہوندا ہے۔ تو نہاد شاخ پر میوہ سر بر زمین۔
یہ دیکھ کے مولا روم نے اللہ پاک دی مناجات کیتی ہے اور اس نو تسی غور دے نال ہاں جی سنو، مضمون تان سمجھ آ گیا ہے نا؟ بس مولانا روم اسے نو بیان فرمان لگے نے جی اے خدا پاک بے امباد خدائے پاک بے امبازو یار، اے اللہ پاک جیڑا لا شریک ہے تے مدد دے کولوں مستغنی ہے کہ نہ اس دی ذات دے وچ کوئی شریک ہے نہ اس دی صفات دے وچ شریک ہے، اور ایک ہوے تے آندے نے ایک جیڑا ہے او تک اللہ رخ بھی نہ ہوے۔ ہاں جی عرض کردے نے کہ تو او ایک کہ جس نو کسے دی ضرورت نہیں، ہر شے نو تیری ضرورت ہے، تو مستغنی ہے، مددگار دے کولوں مستغنی۔ دستگیرو جرم مارا درگزار کہ ساڈا ہاتھ پھڑ اور ساڈے گناہاں نو درگزر فرما، گناہاں نو اے عرض کر کے تو پھر عرض کردے نے کہ میرے دستگیری کیویں ہونی ہے اور گناہاں تے کولوں درگزر کیویں فرمانی ہے۔ مولانا روم فرماندے نے یاد دے مارا سخن ہائے، یاد دے مارا سخن یاد دے مارا سخن ہائے رقیق، فرماندے نے کہ سانو دل نو نرم کرن والی رقت آمیز گلاں سکھا دے۔ تو میں تانوں پڑھ کے سنایا قرآن پاک، اللہ پاک نے فرمایا لو پھر سکھ لو، ازل تو فرمایا ساتھ با ذکر کر کے تے فرمایا میرے آکھو معاف فرما، سانو رحم فرما، ساڈے تے درگزر فرما، ساڈے تے ساڈی مدد فرما، اور اس تو پہلے فرمایا کہ ساڈے تے او ازمائشاں نہ پا جہڑیاں پہلیاں تے ازمائشاں اسی انہیں جو گئی نہیں، مختصر گل سمجھتے پا جی۔ اور سیدنا آدم علیہ السلام اور مائی صاحب نے فرمایا ربنا ظلمنا انفسنا وَإِن تغفر لنا وترحمنا لنکونن من اور مالک کریم نے فرمایا تلقى آدم من ربہ کلمات۔ تو مولانا روح فرما دے نے یاد دے مارا سخن ہائے رقیق کہ اے مالک مینوں او لفظ دس، او رقت آمیز گلاں سکھا کہ ترا را ماورد رفیق تیری بارگاہ دے چ میں او پیش کرا تے تینوں میرے تے رحم آ جائے، تینوں میرے تے کی آ جاوے؟ رحم آ جاوے۔ جی ہم دعا
از تو محبت ہم سے تو ہم دعا تو اجابت ہم سے تو دعا آختے نے پکارن نو آواز دین نو سورن نو سور تے پکار جس نو آختے ہیں تو عرض کرتے نے ہم دعاز تو کہ میرے زبان دے وچوں تیری بارگاہ دے وچ جیڑا آواز نکلنا ہے میں تینوں جیڑا پکارنا ہے دعا کرنی یہ بھی تیری طرفوں ہے اجابت ہم سے تو اور وہ جو کچھ میں تیری بارگاہ دے وچ آکھنا ہے اس دی قبولیت بھی تیری طرفوں ہے ایمنی از تو محبت ہم سے تو اطمینان بھی تیری طرفوں ہے اور ڈر بھی تیری طرفوں ہے سکون بھی تیری طرفوں ہے اور ڈر اور خوف بھی تیری بھی طرفوں ہے اطمینان قلب کسی انسان نو سکون نہیں حاصل ہو سکتا جس وقت تک کہ اللہ دی ذات پاک دی توفیق شامل حال نہ ہوئے انبیاء علیہ السلام دی پاک زندگی دے اتے نظر پا کے ویکھو تو سی کہ سیدنا اسماعیل علیہ السلام سیدنا ابراہیم علیہ السلام بچہ ذبح کرن دے وقت ابراہیم علیہ السلام بھی مطمئن نے سیدنا اسماعیل علیہ السلام بھی مطمئن چیخاتے سیدنا ابراہیم علیہ السلام کھڑے بھی ہیں تے مطمئن بھی ہیں تو ایک نہیں جملہ انبیاء علیہ السلام میرے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک سیرت طیبہ دیتے نظر پاؤ گے جگہ جگہ دیتے تنو اور وہی میرے حضور صلی اللہ علیہ وسلم دی نظر پاک دے نال صحابہ اکرام جڑے نے انہاں دی زندگی تے بھی تسی پڑھو گے تے تانوں ایو ہی کچھ نظر آوے گا تو فرما دے نے ایمنی از تو محبت ہم سے تو اطمینان بھی تیری طرفوں ہے اور ڈر بھی تیری طرفوں ہے اے سنو ربائیاں نے دو انہاں نو غور دے نال سنو اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ عرض ہے شیخ ابو سعید ابو الخیر دے ہیں اس نو سنو عرض کردے نے اے جملہ بے کسانے عالم را کس اے جملہ بے کسانے عالم را کس اے سارے جہانہ دے بے کساں دے والی یک جو کرمت تمام عالم را بس تیرے کرم اور بخش دا ایک جو سارے جہان واسطے کافی ہے تیری ذات و ذات ہے کہ تیرے کرم دا ایک جو ہوئے تو سارے جہانہ دے اتے وہ رحمت جڑی ہے وہ کرم جڑا ہے نا پورا آ جاتا من بے قسموں تو بے کساں را یاری کہ میں بے کساں تے بے کساں دا کوئی بھی نہیں ہوندا سوا تیری ذات تو فرما دیں من بے قسم میں بے کس ہاں کمزور ہاں تو بے کساں را یاری اور تو بے کساں دا مددگار ہے یا رب تو بفریاد من بے کس رس کہ اے رب تو میرے بے کس دی فریاد دیتے پہنچ جا کی کار اس نو پہنچ قبول فرما لے اے واقف اسرار ضمیر ہما کس اے ہر ایک دے دل دے اسرار تو واقف کہ جڑے دل دے وچ لکیاں گلاں تے لکیاں بھیتاں نے نا او اس نو ہور کوئی نہیں جاندا تیری ذات جاندی ہے اے واقف اسرار ضمیر ہما کس ہر ایک دے ضمیر دے اسرار تو واقف در حالت عجز دستگیری ہما کس ہر شخص دی عاجزی دی حالت دے وچ اس دی مدد فرمان والے مالک کریم نے فرمایا میں یجیب المضطر اذا دعاہ وہ کون ذات ہے جڑا مجبور دی پکار دے اتے آندا ہے میں یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء فرمایا سوا کہ کون ہے وہ جڑا مجبور پکارے اور اس دی پکار دے اتے اس دی مجبوری دا جواب دے وے اللہ پاک نے فرمایا وہ میری ذات ہے
وَيَكْشِفُ السُّوءَ، وہ کون ذات ہے جڑا تکلیف نو دور کر دینا ہے؟ فرمایا وہ میری ذات ہے جڑی تکلیفاں نو دور کر دیے۔ تو عرض کر دینے اے واقف اسرار ضمیر ہما کس کہ اے ہر ایک دے ضمیر دے اسرار دے کولو واقف، ہر شخص دی عاجزی دی حالت دے وچ اس دی مدد فرمان والیا، یا رب تو مرا توبہ دے و عذر پذیر، کہ اے رب تو مینوں توبہ دی توفیق عطا فرما اور میرے عذر نو قبول کر لے، عذر نو قبول کر لے۔ اے توبہ دے و عذر پذیر ہما کس، اے توبہ دی توفیق دین والیا اور سب دے عذر نو قبول کرنے والے، سب دے عذر نو قبول کرنے والیا۔ تو مولانا روم عرض کرتے ہیں کہ یا رب یاد دے مارا سخن ہائے رقیق، کہ مینوں او رقت آمیز گلاں سکھا دے کہ ترا رہے ماورد اے رفیق، کہ میں تیری بارگاہ دے وچ انہاں نوں پیش کراں اور تینوں میرے اتے رحم آ جاوے۔ حمد و آز تو اجابت حمز تو، میرا پکارنا تیری بارگاہ دے وچ تینوں اے بھی تیری طرفوں ہے، اور اس نو قبول کرنا میری پکار تے میرے الفاظ نو وہ بھی تیری ذات دی طرفوں ہے۔ ایمنی از تو محبت حمز تو، اطمینان بھی تیری طرفوں ہے اور خوف بھی تیری طرفوں۔ بندہ آندہ تو ڈردا نہیں ہو۔ رومی فرما دینے کہ جس نو کرم نوازی فرماوے ڈر بھی انہوں عطا کر دینا ہے، اس نو کی کردا ہے؟ ڈر بھی عطا کر دینا۔ جی گر خطا گفتے اسے لاحش تو کنا مسلحی تو تو سلطان سخنا گر خطا گفتیم اصلاح تو کن، عرض کر دینے کہ اسی جڑی غلط گل آکھیے تو اس دی اصلاح فرما دے۔ مسلی تو اے تو سلطان سخن، اے تو کلام دا بادشاہ ہے اور تو ہی اصلاح کرنے والا ہے، تو ہی اصلاح کرنے والا۔ دیکھو قرآن پاک دی تلاوت بھی کیتا کرو، اور جنوں اللہ پاک نصیب کرے تلاوت نصیب کرے وہ بھی شکر ادا کرے، اور جس نو قرآن پاک دی تلاوت تو بعد اس دا ترجمہ اس دی سمجھ عطا فرماوے وہ بھی شکر ادا کرے، جس نو معارف صاحب وہ بھی شکر ادا کرے۔ ہر حالت دے وچ قرآن پاک دے نال تعلق رکھنا نعمت ہے، اور ہر نعمت دا شکر ادا کرنا۔ دیکھو میں عرض کرنا تانوں کہ انبیاء علیہ السلام دا ساڈے اتے احسان عظیم کنا ہے۔ اے جڑے الفاظ نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے سیدنا آدم علیہ السلام نے سانو اولاد آدم نو سکھایا مومناں نو کہ بارگاہ رب العزت دے وچ جس وقت تسی اپنے گناہاں دی معافی منگنی تے توبہ کرنی ہے تے آ الفاظ تساں آکھنے۔ کتنا بڑا احسان ہے ساڈے تے اللہ پاک دی بارگاہ دے وچ، بے اس بارگاہ دے وچ عزت و توقیر اس دی کبریائی دے سامنے جس وقت تسی پیش ہونا ہے تے اپنا عذر پیش کرنا ہے، معافی منگنی ہے تے آ لفظ آکھنے جی، اور اے لفظ وہ نے جڑے اللہ پاک نے خود فرمایا میری بارگاہ چاکھیا کر۔ سمجھتے؟ سنو سورہ مریم دی آیت کریمہ میں عرض کرنا، اور اس دے اتے غور کرو کہ کس قسم دا ساڈے تے احسان عظیم کیتا ہے، اور انبیاء علیہ السلام دا
کس قسم دا تعلق ہے بارگاہ رب العزت دے وچ نبوت و رسالت جڑی عطا کیتی جاندی ہے، جس سر نو اس تاج واسطے منتخب کیتا جاندا وہ اجتباع ہے، خدا دا اپنا انتخاب ہے۔ ایویں ہر کسی دے سر نو نمازاں پڑھدیا نبی کوئی نہیں بنیا آیا، ازل تو بن کے آندے نے۔ رومی فرما دے نے کہ تو پیچھے لگن واسطے آیا ہے، تو اگے لگن واسطے نہیں ہو آیا، تو اتباع کیتا کر تے اگے لگن دی کوشش نہ کیتا کر۔ اگر اگے لگن دی کوشش کیتی ہوئی تو ہر شے خراب ہو جائے گی، ہر شے ختم ہو جائے گی۔ اس واسطے اقبال فرما دے نے با مصطفیٰ برساں خیش را کے دیں ہما اوست، گر با او نہ رسیدی تمام بولا بیست۔ کہ اگر تو حضور دی ذات نو نہ پہچان سکیو تو بو لہب تے بو جال تو بن سکے گا، صدیق اکبر بلال حبشی نہیں بن سکتا۔ بالکل سنو قرآن پاک دی آیت کریمہ، کس انداز دے نال، کس انکساری عاجزی دے نال، کیسے الفاظاں دا چناؤ ہے۔ یہ میرے رب کریم دا کرم ہے کہ حضور دی کلام پاک، حضور دے قلب اطہر اتے اترن والا جڑا کلام پاک ہے ان دے وچ سب کچھ ذکر کر دیتا گیا، سانوں دسیا گیا ہے۔ کیا میں تانوں عطا پیا کرنا، اینوں پڑھو تے تے غور کرو کہ میرے محبوبہ نے میرے نال کس طرح دی گفتگو کیتی۔ تو فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، کاف ہا یا عین صاد، ذکر و رحمت رب کا ابدہ زکریا، کہ اے ذکر ہے آپ دے رب دی رحمت دا۔ فرمایا کہ اے ذکر ہے آپ دے رب دی رحمت دا۔ کیڑی او رحمت ہے؟ فرمایا ابدہ زکریا، جڑی اس نے اپنے بندے زکریا علیہ السلام دے اتے فرمائی ہے، یعنی سیدنا زکریا علیہ السلام دے اتے جڑی رحمت رب نے فرمائی ہے، اللہ پاک نے فرمایا اے جڑا تسی پڑھ دے پے جے ان دا ذکر، ان دا کی ہے؟ فرمایا اذ نادا ربہ ندان خفیہ، کہ جدوں سیدنا زکریا علیہ السلام نے پکاریا اپنے رب نو چپکے ہولی ہولی، کی گل ہوئے؟ ہولی ہولی، چپکے جن دے وچ غیر کوئی نہیں ہوندا، وہ ایک دل گل کردا ہے اپنے ماں، ہر کسی دے دل نو اللہ نصیب فرماندا، پر یہ تو مڑ تعلیم ہوئی نا۔ تو فرمایا کہ سیدنا زکریا علیہ السلام دی رحمت دا اپنے رب دی طرفوں جڑی انہیں تے رحمت ہوئی اس دا ذکر ہے، کدوں جدوں کہ انہیں مینوں ہولی ہولی پکاریا۔ کی عرض کیتی؟ کالا رب انی واہن العظمو، عرض کیتی کہ اے میرے رب میری حالت ہے وے کہ میں کمزور تے بسیدہ ہو گئیاں نے، کمزور تے بسیدہ ہو گئیاں نے میریاں ہڈیاں۔ عرض کیتی کہ یا اللہ پاک میرے جسم دی حالت ہے وے کہ جسم دیاں جڑیاں ہڈیاں نے نا وہ کمزور ہو گئیاں نے، بسیدہ ہو گئیاں نے، انہیں طاقت کوئی نہیں، یہ تا ہڈی لکی ہوندی ہے نا۔ تو جن دی کیفیت نو وہی بیان کر، اس نو وہ آپ دسدا بھی میری ہڈیاں نو پیڑ ہے، ڈاکٹر کوئی نہیں دسدا۔ تو عرض کیتی کہ میری جسم دی حالت ہے وے کہ میریاں ہڈیاں کمزور تے بوسیدہ ہو گئیاں نے۔ اللہ پاک تو جاندا ہے، لیکن اسلوب ہے نا ذکر کرن دا، اتھوں کوئی شے لکی ہوئی ہوندے کو، جنہیں ہڈیاں بنائیاں نے، جنہیں جسم بنایا ہے، انہوں ان دی حالت دا نہیں پتہ بھی یہ کی ہے، لیکن عرض نیاز دی ایک محبت دی گل ہے۔ تو فرمایا کالا رب انی واہن العظم منی واشتعال الراس شیبا ولم اکم بدعائے رب کا شقیہ، اور فرمایا کہ میرے وال جڑے نے بالکل سفید ہو چکے نے، واشتعال الراس شیبا ولم اکم بدعائے کا رب شقیہ، کہ بالکل وال سفید ہو گئے نے، اور میرا سر بڑھاپے دی وجہ تو
وَلَمْ أَكُنْ بِدُعَاءِ رَبِّكَ شَقِيًّا، اور ہاں وَلَمْ أَكُنْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا، ہن تک اس طرح نہیں ہویا کہ اج تک اس طرح کہ میں تیری بارگاہ دے وچ کوئی شے منگی ہوئے تے تینوں پکاریا ہوئے تے تو مینوں مایوس تے نامراد کیتا ہو۔ سمجھے جی کہ نہیں؟ تو فرمایا کہ ہڈیاں کمزور ہو چکیاں نے۔ قال رب انی وہن العظم منی، میریاں ہڈیاں بوسیدہ ہو چکیاں نے۔ واشتعل الراس شیبا ولم اکم بدعائک رب شقیا، اور میرے سر دے وال جڑے نے وہ بڑھاپے دی وجہ تو سفید ہو گئے ہوئے نے۔ تے اگلی گل وہ وے کہ ولم اکم بدعائک رب شقیا، تے اج تک اس طرح نہیں ہویا کہ میں تیری بارگاہ دے وچ عرض کیتی ہوئے تے تو مینوں نامراد کیتا ہو۔ کدی مرادی کدی میں لوٹ کے اتھوں مایوس ہو کے کدی نہیں گیا، جدوں بھی آ تو کرم نوازی ہی فرمائی ہے، قبولیت ہی تو دیتی ہے۔ فرمایا کی عرض کیتی؟ فرمایا وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي، کہ میں ڈرنا کہ اپنے بے دین رشتہ داراں دے کولوں کہ میرے بعد وہ دین نو ضائع نہ کر دیں۔ وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا، اور میری بیوی جڑی وہ بانجھ ہو چکی ہے، اولاد دے قابل۔ پہلے اپنا ذکر کیتا، پھر درمیان دے جملہ لیاندا کہ مینوں اس گل دا خوف ہے کہ میرے جڑے رشتہ دار نے کدھر دین نو برباد ہی نہ کر دیں۔ اور وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا، اور میری جڑی بیوی بانجھ ہو چکی ہے، فَهَبْ لِي مِن لَّدُنْكَ وَلِيًّا، تو مینوں بخش دے اپنے کولو ایک وارث عطا فرما دے۔ فرمایا کہ وہ کی ہوئے گا وارث؟ یارثنی، جڑا میرا بھی وارث بنے، وَيَارِثُ مِنْ آلِ یعقوبہ، اور وارث بنے یعقوب علیہ السلام دے خاندان دا، وَاجْعَلْهُ رَبِّ شَقِیًّا، اور بنا دے اس نو اے رب پسندیدہ سیرت والا، کہ جڑا انہوں ویکھے اس نو ویکھ کے آکھے سبحان اللہ، کیا خوب سیرت تے خلاق ہے اس دا۔ اے دعا اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، کہ اے زکریا اسی خوشخبری دینے تینوں ایک بچے دی، اور اس دا نام یحییٰ ہوئے گا۔ لم نجعل لہ من قبل سمیہ، اور اسی نہیں بنایا اس دا کوئی ہم نام اس تو پہلے کوئی اس دا ہم نام اج تائیں نہیں بنیا۔ یحییٰ کدا دا نام نہیں، دے کلے دا ہی ہوئے گا۔ قال رب انا یکون لی غلام وکانت امرأتی عاقرا وقد بلغت من الکبر عتیہ۔ زکریا علیہ السلام نے عرض کیتا میرے رب کس طرح ہو سکتا ہے میرے یہاں پہ لڑکا کہ میری بیوی بانجھ ہے اور میں خود پہنچ گیا بڑھاپے دی امتحان ہوں۔ اللہ پاک نے فرمایا کالا کذالک، گل تو ایویں ہی ہے جویں تو کرنا پیا ہے۔ گل بار بار اپنی احتجاج دا ذکر کر دینے، گل سوچن والی یہ ہے، بار بار اپنی عرض نیازی دا ذکر کرتے پے نے۔ میں ہن اس نو بیان نہیں کر سکتا، الفاظ جڑے نے وہ کمزور نے، الفاظ نہیں ملتے بھی کیویں اس مضمون نو بیان کیتا جا۔ عشق و محبت دے وہ اندی سمندر لکیا پیا ہے۔ تو فرمایا کالا ربک هو علی ہین وقد خلقتک من قبل ولم تک شیئا۔ فرمایا کہ تیرے رب نے فرمایا کہ اس کبر سنی دے وچ بچہ دینا میرے واسطے آسان ہے۔ اللہ پاک نے فرمایا زکریا میرے واسطے تو بڑا آسان ہے، کسی اور واسطے تو مشکل ہو سکتا ہے، تو میرے واسطے کوئی مشکل نہیں۔ فرمایا کہ میرے واسطے بڑا آسان ہے
کہ ویکھو کہ میں تینوں پیدا کیتا ہے اس تو پہلے، حالانکہ تو کچھ بھی نہیں سا، ہن تو بھی موجود ہے، تھوڑے زوجہ محترمہ بھی موجود نے، لیکن جدوں میں تینوں بنایا ہے ادوں عدم دے وچوں وجود چ لیندا ہے۔ تو فرمایا قالا رب اجعل لی، آیا کہ زکریا علیہ السلام نے عرض کیتا کہ میرے رب میرے واسطے کوئی پھر نشانی دسو، کہ نشانی کی ہوئے گی؟ قالا آیاتو کا اللہ تکلم الناس ثلاث لیال سویہ، جواب آیا کہ تیری علامت ہے کہ تو گل نہیں کر سکے گا لوگوں دے نال 3 رات تک، حالانکہ تو بالکل درست ہوے گا، تو درست ہون دے باوجود 3 دن تو بندیاں نال اے انبیاء علیہ السلام دی گفتگو ہے اپنے رب کریم دی بارگاہ دے وچ۔ اس نو انسان انبیاء علیہ السلام دی دعاواں نو پڑھدا جاوے تو انہاں نو سندا جاوے تے دل جڑا ہے نور دے نال بھر جاندا ہے بندے دا۔ ایسے لفظ نے کہ ساری سیاہیاں نو کی کر دیندا ہے، دور عارف روم فرما دیں کیمیا داری کے تبدیلش کو گرچہ جوئیں خوب بدلی لش کنی، عرض کی تھی سیدنا زکریا علیہ السلام نے کہ یا اللہ پاک کہ اے میری حالت ظاہر دیئے تے میرے زوجہ محترمہ دے بھی ہے تے کس طرح بچہ عطا کریتا جاوے گا؟ اللہ پاک نے فرمایا تیرے واسطے تو مشکل ہے، میرے واسطے کوئی مشکل نہیں، میں تینوں اے جدوں عدم دے وچوں وجود چلے آندا ہے میرے واسطے کوئی۔ رومی عرض پہ کردے سن کہ مینوں او الفاظ دس کہ اگر میں غلط گل کر جاواں تے تو میری اصلاح فرما دے، تو گر فرما دیں کیمیا داری کی تبدیلش کنی، تیرے پاس کیمیا ہے کہ تو اس نو تبدیل کر سکنا ہے۔ کیمیا آخدے نا بھی تانبے نو وہ لگے تو سونا بنا دیں دی، تو عرض کر دینے کہ تیرے کو تا ساریاں کیمیا موجود نے، غلط الفاظ جڑے میرے منہ دے چوں نکلے نے، گو افعال نکلے نے، تیری ذات دے اگے کوئی مشکل نہیں کہ تو انہاں نو اپنے کرم دے نال انہاں دی اصلاح نہ فرما۔ گرچہ جو وہ خون بود نیلش کنی، اگر خون دی نہر ہوئے تو اس نہر خون دی نو تو دریائے نیل بنا سکنا، کی بنا سکنا ہے؟ اینچنی کیماں گری یا کارے تست، عرض کر دیں کہ اس طرح دیا مینا کاریاں تیرا کام میں، تیرا کی ہے کام میں۔ اینچنی اکثیر ہا اسرار تست، اس طرح دیا کیمیاں تیرے بھیت نے، تیرے کی نے ڈاچی ڈاچی دے وچوں پیدا ہوندی ہے نا، تو سیدنا صالح علیہ السلام دے پتھر وچوں پیدا ہو، سوٹا ہاتھ وچ پھڑن والا ہوندا ہے نا، تو سیدنا موسیٰ علیہ السلام دی پاک بارگاہ دے جس وقت سیدنا موسیٰ علیہ السلام دے نال جادوگر مقابلے تے جائے تو انہیں اپنا جادو کیتا رسیاں تے، تو اللہ پاک نے فرمایا صاحب موسوی سٹو نظر، وہ نگل گیا ہر شے نو کی کر گیا، انہاں ساریاں رسیاں تے انہاں سپاں نو نگلیا یا انہاں دے کفر نو بھی نگل لیا جڑے مقابلے چاہے ہوئے سے۔ ایک لحظے دے اندر وہ جادوگر جڑے سی انہاں آکھیا سی ایمان لیاندا سیدنا موسیٰ علیہ السلام تے ہارون علیہ السلام دے رب دے تے۔ فرعون نے آکھیا کہ میں تواڈے ہاتھ پیر کٹ کے مخالف سمتاں تو تانوں سولی تے چاڑ دیاں گا۔ انہاں آکھیا لا دائرہ اِنَّا اِلَىٰ رَبِّنَا مُنْقَلِبُونَ، کوئی افسوس والی گل نہیں کیونکہ اسی لوٹ کے جتھے جانا ہے اپنے رب دے کول جانا ہے، ایک ہی سزا تو آکھی ہے، یہ تو کی تو سیدنا موسیٰ علیہ السلام دے
ਮੁਬਾਰਕ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਅਸਾਏ ਮੂਸਵੀ ਸੀ ਉਹਨੂੰ ਕੀ ਕੀਤਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਉਹ ਤਾਕਤ ਅਤਾ ਫਰਮਾਈ ਕਿ ਉਹਨਾਂ ਸੱਪਾਂ ਨੂੰ ਵੀ ਨਿਗਲ ਲਿਆ ਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੁਫਰ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹਨੂੰ ਨਿਕਲ ਲੈ ਕੇ تو تبدیل ایمان وچ ہوگا کیسے ہوگا ہے ایمان وچ تبدیل ہوگا جی آب راوا خاک راوا آب راوا خاک راوا برہم زدی زابو گلے نقشے تنے آدم زدی آب راوا خاک را برہم زنی یہ مناجات کرن لگ پے مولا روم عرض کردے نے کہ مالک کریم تو پانی تے مٹی نو ملایا زیاب و گل لکشے تنے آدم زدی سیدنا آدم علیہ السلام دی پاک صورت بے مثل نقش بنا دیتا کی بنا دیتا وہ اہل اللہ ایسے واسطے فرما دینے نا تو فرشتہ نو فرمایا سجدہ کرو فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فرمایا کہ جس وقت میں صورت آدم بنا لواں اور اس دے وچ میں خاص روح پھوک دیواں تے تسی سجدے وچ ڈگ پینا اہل اللہ پھر اس دے اتے انہاں فرمایا کھلونا سمجھ کے نہ بگاڑو اسے کھلونا سمجھ کے نہ بگاڑو اسے یہ مٹی کی مورت بڑی چیز ہے یہ مٹی کی مورت بڑی چیز ہے اللہ دی ذات پاک نے انسان دی تخلیق اتے فرمایا احسن الخالقین کہ سب تو سونا پیدا کرنے والا کون ذات ہے وہ میری ذات ہے اللہ دی ذات پاک سانو اپنی محبت نصیب فرماوے ادب احترام نصیب